الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده والرسول اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي اللهم رب زدنا علما رب زدنا فهما رب زدنا عملا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله وقال الله تبارك وتعالى في مقامه الآخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة
اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک ہے کلا اللہ، تو مالک ہے کلا کل جہاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، تو مالک ہے کلا۔ اللہ تو اے ساری مخلوق بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ اللہ تو اے ساری مخلوق بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق اذاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار۔ اللہ جڑے لوکی تیرے در وچ آمدے، بھر بھر جھولیاں او گھر نو لے جامدے۔ اللہ جڑے لوکی تیرے در اتے آمدے، بھر بھر جھولیاں او گھراں نو لے جامدے۔ تو ہے داتا تو لجپال، تو داتا تو لجپال، تو رکھ دائیں آپ خیال اپنے مہماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں۔ تیری رحمتاں دے در کھلے، کہیں یاد کرن کہیں بھلے، فرق ایماناں دا، کون کرے انکار اللہ، کون کرے انکار تیریاں شاناں دا، کون کرے انکار۔ ہر قسم دی حمد و ثنا اللہ خالق العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکت واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا، پیغمبر رب ارض و سما، والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، ریت دے ذراتوں زیادہ، پانی دے قطراتوں زیادہ، زمین دے آب خوریاں تو زیادہ، آسمان دے ستاریاں تو زیادہ اللہ درود و سلام نازل فرمائے میری طرفوں اور تہاڈی طرفوں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات عزیز وقار معزز سامعین حضرات، نوجوان بھائیو، عزیز ساتھیو، بزرگو، پردے دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات، موقرات، عزت مند، غیرت مند، روحانی، ایمانی ماؤں، بہنوں، بیٹیوں، اللہ دی توفیق دے نال، والدین دیاں دعاواں دے نال، اج تہاڈے سامنے خطبہ جمعۃ المبارک دا فریضہ سر انجام دین واسطے حاضر ہوئے ہاں۔ اللہ کولو دعا کریا جے اللہ مل بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ اساں تمام حضرات نو، اہل گاؤں نو، اہل علاقہ نو، جتھے تک آواز پہنچ رہی ہے لاؤڈ سپیکر دے ذریعے یا یوٹیوب مکہ سی ڈی سینٹر والے انہاں دے ذریعے،
اللہ حق بات سن کے سنا کے پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ صاحبوں اور ساتھیوں، اللہ دے قرآن دے وچوں دو مقام تہاڈے سامنے تلاوت کیتے نے، اور میرا ایمان ہے اور یقین ہے کہ اے جڑے قرآن دے دو مقام نے، یہ ساڈے چھوٹے چھوٹے بچے انہاں نوں بھی تقریباً قرآن دیاں آیتاں آندیاں نے۔ پہلی آیت میں پڑھی سی لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، بچے بچے نوں یاد ہوندی ہے۔ دوسری اللہ دے قرآن دے وچوں آیت دی تلاوت کرن دی سعادت حاصل ہوئی ہے۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ بھائیو، جس پیغمبر علیہ السلام دے اسی امتیاں، اس نبی دی ساری زندگی ساڑے واسطے نمونہ ہے۔ اللہ نے ساڑے پیغمبر نو آئیڈیل بنایا۔ آج میں اپنے پاک پیغمبر علیہ السلام دی زندگی طیبہ دے وچوں جس عنوان تے اظہار خیال کرن دا ارادہ رکھدا ہاں، وہ ہے کہ پسند میرے پیغمبر دی، کہ مصطفیٰ علیہ السلام نو پسند کی ہے۔ انشاءاللہ تھوڑے جنے وقت دے اندر بڑی تفصیل دے نال سمجھاواں گا کہ میرے پیغمبر نو پسند کیے، آقا دے پسندیدہ اعمال کیڑے نے، اور سانو چاہیدا ہے کہ پیغمبر دی پسند نو اپنا پسند بنائیے۔ جس وقت اسی آقا دی پسند نو پسند بناواں گے، میں اپنے کولوں گل نہیں کر رہا، اللہ پاک فرماندے نے یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ جدوں تسی میرے پیغمبر دی پسند نو اپنی پسند بنا لو گے کہ اللہ پاک فرماندے نے میں تہاڈی زندگی دے پچھلے گناہ ہی معاف فرما دیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پسندیدہ اعمال کیڑے کیڑے نے، انشاءاللہ تفصیل دے نال سمجھاواں گے۔ میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ پاک نے ساڑے واسطے نمونہ اور آئیڈیل بنایا۔ میرے پیغمبر دی ساری زندگی ساڑے واسطے نمونہ ہے۔ اللہ دے جتنے بھی نبی آئے نے، بڑیاں بڑیاں عمرہ لے کے آئے اللہ دے نبی، 900 سال دی نبی دی عمر ہے، اور ایک نبی ہے جنہاں نے 600 سال عمر پائی، کئیاں نبیاں نے کنے کنے سال عمرہ پائیاں نے۔ سب تو کم عمر نبوت والی میرے پاک پیغمبر دیے، 23 سالہ میرے پیغمبر دی زندگی دور نبوت ہے، اور 23 سال دے اندر میرے پیغمبر نے ہر مسئلہ سنو سمجھا دیتا ہے۔ نبیاں نے 900 سال 950 سال اللہ دے دین دی دعوت دیتی، لیکن اللہ پاک نے اس نبی نوح دے بارے دے اندر علیہ السلام نہیں آکھیا کہ لعمرک۔ جناب ابراہیم پیغمبر نے اپنی زندگی دین واسطے کھپا دیتی، اللہ نے جناب ابراہیم دے بارے نہیں آکھیا لعمرک۔ جتنے بھی نبی آئے نے، اللہ نے کسے نبی دے بارے دے اندر نہیں آکھیا محبوب پیارے مینوں تیری عمر دی قسم ہے
جدوں واریاں آئیاں تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں، اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا، فرمایا لعمرک سونیا منو تیری زندگی دی قسم ہے، زندگی دے اندر صبح بھی آن دیئے شام بھی آن دیئے، ترجمہ ایویں کر دئیے کہ سونیا تیری رات دی قسم ہے، تیری دن دی قسم ہے، تیری لیل و نہار دی قسم ہے، تیرے چلن دی قسم، تیرے اٹھن دی قسم، تیرے سون دی قسم، تیرے لیٹن دی قسم، تیرے بیٹھن دی قسم، گل مقدی ایویں ہے۔ اللہ فرماندے سونیا منو تیری 63 سال زندگی دی قسم ہے، میں تینوں سارے نبیاں دا امام اور سردار بنا دیتا ہے۔ اس پیغمبر دی پسندیدہ اعمال کینے آؤ ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ منو تہانوں عمل کرن دی توفیق عطا فرما دے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام نو سب تو پہلے میرے پیغمبر دی پسند تانوں دساں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آقا فرماندے نے صحابہ اوے میرے صحابیوں میرے پیغمبر گل کر رہے نے، آقا فرماندے صحابہ منو رات دا قیام کرنا بڑا پسند ہے، رات نو اپنے اللہ دے سامنے کھڑے ہونا، ہاتھ بن کے اپنے اللہ دے سامنے کھڑے ہونا میرے پیغمبر فرماندے نے منو بڑا پسند ہے نا، میں چاہنا ہاں میں ساری رات اپنے اللہ دے سامنے کھڑا ہواں، ساری رات اللہ دے سامنے قیام کراں۔ اس طرح میرے پیغمبر نے کیتا بھی ہے۔ اللہ پاک نے میرے پیغمبر نو جس وقت بے قراریاں ویکھیاں پیغمبر دا رات نو قیام کرنا ویکھیا، ساری رات مصلی تے کھڑا ہونا ویکھیا۔ اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا، اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا، فرمایا سونیا ساری رات قیام نہ کریا کر، ساری رات مصلی تے کھڑا نہ ہویا کر، محبوبہ تیرے پیر سو جاندے نے، میں اللہ نو گوارا نہیں ہے ساری رات مصلی تے نہیں کھڑا ہونا، کیوں میرے پیغمبر نو اللہ دے نال پیار بڑھائی، میرے مصطفیٰ نو نماز دے نال پیار بڑا۔ آقا فرماندے صحابیوں میرا دل کردہ ہے میں ساری رات مصلی تے کھڑا رہاں، یعنی کہ عبادت دے اندر گزار دیا نا۔ آ سونیا تینوں پاک پیغمبر دا فرمان سنا دیا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام ماں جی سیدہ طیبہ طاہرہ مطاہرہ زکیہ حافظہ عالمہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اے ماں جی عائشہ صدیقہ بیان کر دیا نے، ماں جی عائشہ دا ذکر ہویا ہے، ماں جی عائشہ دی گل ہوئی ہے، سہیل بھائی کہہ رہے سن نامی عائشہ دے بارے دے اندر اپنی محبت دا نظرانہ پیش کر دینا۔ اے سہیل بھائی توجہ کرنا، ماں جی دے بارے دے اندر اللہ شاعر نے ترجمہ کیتا کمال کر دیتی، آندہ کی
شان دساں میں امی شادا کی شان دساں امی شادا جن دی شان دے وچ قرآن آیا جن دے درے اقدس تے چل چل کے جبرائیل بھی کرن سلام آیا اے بیٹی پاک صدیق دیے اس دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اماں جان بیان کر دیا نے ادھی رات دا ٹائم میں اپنے پیغمبر دے بستر تے ہاتھ ماریا میرے پیغمبر دا بستر خالی خالی نظر آیا آج دے نوجوان دا بستر بھی خالی نظر آئے گا لیکن پنڈ دے چونک دے اندر شرارتاں خباستاں کردہ نظر آئے گا رات نو انٹرنیٹ چلاندہ نظر آئے گا فون تے پیکج لا کے گلاں کردہ نظر آئے گا لیکن میرے پیغمبر دا بستر خالی نظر آیا ماں جان فرمان دیا نے میں اٹھ کے دیکھے آتے میرے پیغمبر نے سر سجدے دے اندر رکھیا ہویا میرے مصطفیٰ دے سر سجدے دے اندر رکھ کے تے اللہ کو رو رو کے دعاواں کر رہے سننا سجدے دے اندر میرا پیغمبر اوے امتیا میرا پیغمبر تیرے واسطے سجدے اندر سر رکھ کے اللہ کو دعاواں کرنا تو اپنے پیغمبر دی پسند نو پسند نہیں سمجھدا میرا پیغمبر اللہ دے سامنے امت واسطے دعاواں کرنا محمد جو رو کر دعا مانگتے ہیں محمد جو رو کر دعا مانگتے ہیں اللہ سے اللہ جانے کیا مانگتے ہیں الہی کرم کر دے امت پہ میری الہی کرم کر تو امت پہ میری اس کے سوا اور کیا مانگتے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام ماں جی فرمان دیا نے میں اپنے پیغمبر دے بستر تے ہاتھ ماریا میرے پیغمبر نے سر سجدے دے اندر رکھیا ہویا میرے پیغمبر دے سینے دے وچوں ہجکیاں لاکے میں آوازاں دیاں جے میں ہانڈی ابلندیاں آوازاں آ رہیاں میرے پیغمبر رات نو اٹھ کے قیام کر دے آقا فرمان دے صحابیوں منو پسند میں رات نو قیام کرام او نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں سانو بھی اپنی پسند جیڑی ہے پیغمبر دی پسند ورگو بنانی چاہی دیئے چل یار تو ساری زندگی نہیں اٹھ کے قیام کر سکتا ہفتے چ ایک باری اٹھ کے اپنے اللہ دے سامنے کھڑا ہو جایا کرنا ہفتے چ نہیں اٹھ سکتا مہینے جی ایک باری رات نو قیام کریا کرنا اتوں آواز آندی ہے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بھی نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا
اللہ فرماندے نے رات نو قیام کرن والا اے بندہ مینوں بڑا پیارا لگدا ہے، اٹھ پیا کرنا اپنے اللہ دے سامنے ہاتھ بن لیا کر، آکھیا کر اللہ قیدی بن گیا ماں، اللہ ہاتھ بن لینے مولا تو معاف کر دے، اتوں آواز آندی ہو میرے بندے رات نو قیام کر کے ہاتھ بن کے اکھاں گلیاں کر کے ہاتھ بن کے میرے کولوں معافی منگن دے آئے، میرے بندے مینوں اتنا چنگا لگدا پیا ہے میں زندگی دے گناہ معاف فرما دیتے نے۔ بھائیو میرے پیغمبر دی پسندیدہ اعمال ہے، دعا کرو اللہ سانوں تہجد پڑھن والا بنا دے۔ آقا کی فرمان دے صحابہ رات نو قیام کرنا مینوں بڑا پسند ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ نیت کر لے نا رات نو اللہ میں نہ صبح تہجد دی نماز پڑھاں گا، آقا فرماندے اگر وہ فوت ہو جائے رات نو اللہ انہوں غافلاں دے وچوں شمار نہیں کرے گا۔ کنا مقام ہے، صرف نیت کر کے سو جاؤ اللہ میں تہجد پڑھاں گا، صبح اٹھن دی ارادہ بھی کرنا نیت بھی کرنی ہے، تے اللہ دے پاک پیغمبر فرماندے بندہ مر گیا نا اللہ وچوں نہیں کرے گا۔ اس واسطے میرے بھائیوں میرے پیغمبر نو پسندیدہ اعمال آقا فرماندے تہجد دی نماز پڑھنا ہے۔ اسی بڑا علماء کرام کو سن دے رہنے ہیں کہ میرے پیغمبر نے رات مصلی تے کھلوری، ساری رات مصلی تے کھڑے رہے، پیر سوجے، اللہ نے آکھیا سونیا جاگیا نہ کر، تے اسی نماز ایداں پڑھتے جیسے اسی مصلی دے ہوتے کھڑے ہو کے 2-4 منٹ کوئی لمبی رکعت ہو جائے نا تے فٹا فٹ کہندے نے مولوی صاحب تانوں تے کام ہی ہے وے سانوں گھر بڑے کام نے، میچ تے پاویں سارا دن کھڑا رہے، میلے دے اتے کتیاں دی لڑائی دے پاویں 4 گھنٹے کھڑا رہے، خرافات کے پاویں پورا دن کھلوتا رہے، پوری رات کھڑا ہے خرافات تے بدعات تے رسومات تے مہندی دیاں رسماں تے پوری رات گزر جاندی ہے، اتھے پرواہ نہیں ہوندی، تے جے مصلی تے مولوی صاحب نے 2 منٹ بعد لاتے تے فوراً اعتراض کر دیندے نے۔ بھائیو میرے پیغمبر نے فرمایا قیام کریا کرو، اور دوسرا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے اقیم الصلاۃ رہنا بہا، صحابہ نماز میری اکھاں دی ٹھنڈکے، دوسرا پسندیدہ اعمال میرے پیغمبر دا، آقا فرماندے نے نماز پڑھنا میری اکھاں دی ٹھنڈکے نا، نماز پڑھنا مینوں بڑا پسند ہے۔ پچھلے جمعے دے اندر میں دسے آئے کہ بے نماز بندہ کنا گندا بندہ ہے، نمازی بن جا، بچیاں نو نمازی بنا لے، بیویاں نو نمازی بنا لے، بہناں نو نمازی بنا لے، تیرے اہل و عیال نمازی بن جان گے۔ آقا فرماندے نے اقیم الصلاۃ رہنا بہا، نماز میری اکھاں دی ٹھنڈکے، جیڑا بندہ میرے پیغمبر دی اس بات نو من کے آقا دے پسندیدہ اعمال نماز نو پڑھدا ہے، اتوں آواز آندی ہو میرے بندے حامدانی عبدی، حامدانی عبدی، او فرشتیو او ویکھو میرا بندہ میریاں تعریفاں پیاں کردا ہے، او دیکھو میرا بندہ
میریاں حمداں پیاں بیان کردہ ہے۔ اے نوجوان توجہ میری طرف رہنی چاہی دیئے، تیری اصلاح کرنا چاہنا وہاں، تو نماز پڑھنا نئے، نماز دے اندر آکے جلدیاں نہ کریا کر، چھیتیاں نہ کریا کر، تیزی دے نال نماز نہ پڑھیا کر۔ ایک ایڑا طریقہ ہے، مسجد دے اندر آیا اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، یہ طریقہ ٹھیک نہیں سونیا۔ جس وقت مسجد دے اندر آیا اچھے طریقے دے نال آکے کھڑا ہو جایا کرنا، آکھیا کر اللہ اکبر الحمدللہ رب العالمین۔ جس وقت اتنا جملہ پڑھ کے تو سانس لیں گا، رک جائیں گا، وہ تو آواز آندیے حامدنی عبدی حامدنی عبدی، بندہ کہندہ ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔ ساریاں تعریفاں اللہ تیرے واسطے نام، اللہ تو رحمان اللہ تو رحیم، مالک یوم الدین، اللہ تو جزا سزا دے دندہ مالک، ایاک نعبد و ایاک نستعین، اللہ سی تیری عبادت کر دیاں، اللہ تیرے کلو مدد مانگ دیاں۔ اچھے طریقے دے نال نماز پڑھیا کر، اچھے انداز دے نال نماز پڑھیا کر، ٹھہر ٹھہر کے نماز پڑھیا کر، رک رک کے نماز پڑھیا کر۔ یار 4 منٹ ود لگ جانگے، 5 منٹ ود لگ جانگے، تو اللہ دے گھر دے اندر سکون دے نال کھڑا ہو کے نماز پڑھیں گا، اللہ تیرے تے رحمتاں دا نزول کردہ رہے گا، اللہ تیرے تے رحمتاں دا برکات دا نزول کردہ رہے گا۔ گالے نیے سنو نماز بھی پڑھنی نہیں آندھی، اسی جلدی جلدی آکے نماز پڑھ دیاں، چھیتیاں نہ کریا کر نماز دے اندر، جلدیاں نہ کریا کر نماز دے اندر، اچھے طریقے دے نال نماز پڑھنی ہے، اچھے انداز دے نال نماز پڑھنی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ فجر تو لگ کے تے ظہر تک نماز دا انتظار دے اندر رہندا ہے، پھر اچھا وضو کر کے اچھے طریقے دے نال نماز پڑھ دائے، آقا فرماندے مکفراتن مکفراتن مکفراتن، اے جڑے ظہر تو لگ کے عصر تک گناہ کیتے نہیں چھوٹے چھوٹے، اللہ نماز دی برکت تو سارے معاف فرما دے وے گا۔ آقا فرماندے منو نماز پڑھنا پسند ہے۔ بھائیو دعا کرو اللہ سنو نمازی بنا دے۔ بے نمازی بڑا گندہ، پچھلے جمعے دے اندر بڑی تفصیل دے نال گفتگو ہوئی ہے۔ نماز پڑھن والا میرے آقا فرماندے خیر نمازی بندہ اللہ نو بڑا پسند جے، تے پیغمبر فرماندے میرا پسندیدہ عمل ہے میں نماز پڑھنا۔ اگر تے اسی چاہنے ہاں اسی پیغمبر دے فرما بردار ہاں تابعدار ہاں، پھر نماز پڑھنی پے گی۔ جڑا بندہ نماز نہیں جی پڑھدا وہ پیغمبر دا تابعدار کوئی نہیں، عاشق رسول کوئی نہیں، محب رسول کوئی نہیں جے۔ جڑا بندہ نماز پڑھدا ہے نا وہی بندہ پیغمبر دا عاشق رسول بھی ہے، محب رسول بھی ہے، سچا امتی بھی ہے۔ دعا کرو اللہ نمازی بنا دے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے، میرے پیغمبر دے پسندیدہ عمل، آقا فرماندے پہلا عمل رات نو قیام کرنا، دوسرا فرضی نمازاں پڑھنا، اے میرے پیغمبر نو بڑا پسند ہے۔ اور میرے پاک پیغمبر نو کی پسند، آقا فرماندے صحابیوں مینوں خوشبو دے نال بڑا پیار ہے، میرے پیغمبر دی
سنت خوشبو لگانا میرا پیغمبر خوشبو نو پسند کر دے کیوں نہ میرے پیغمبر خوشبو نو پسند کرن اللہ نے میرے پاک پیغمبر نو سراپائے خوشبو بنایا میرے پیغمبر دے پسینے وچوں اللہ نے خوشبو نکال دیتی اللہ دے پاک پیغمبر خوشبو نو پسند کرنے والے میرے پیغمبر علیہ السلام دا ایک دیوانہ پروانہ جناب حضرت ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نبی نے صحابی نے کسی نے سوال کیتا سونے تینوں پتہ کیویں چلدا ہے کہ پاک پیغمبر فلاں گھر دے اندر بیٹھے حضرت ام مکتوم آندے نے جیڑی گلی وچوں خوشبوواں دے حلے آندے نے پتہ چلدا سی پاک پیغمبر اس گلی وچوں لنگ کے گئے سن جیڑی گلی وچوں میرے پیغمبر دی خوشبو دے پسینے دے خوشبو میرے پیغمبر نو اللہ پاک نے بڑا پسندیدہ مال میرے پیغمبر دا خوشبو لگانا یار ہر نماز دے اندر آیا کرنا اپنے اللہ دے سامنے خوشبو لگا کے پہ اللہ دے سامنے آیا کرنا اپنے آپ نو خوشبو والا بنا لے بدبو والا نہ بنایا کرنا اے سگٹا پینا ہے تے تیرے منہ چو بدبو آندی ہے نسوار کھانا ہے تے تیرے منہ چو بدبو آندی ہے حکا پینا ہے تے تیرے منہ چو بدبو آندی ہے اپنے آپ نو خوشبو والا بنا لینا اپنے آپ نو پیارا بنا لے معطر کر لے اپنے آپ نو اچھے خوشبو استعمال کریا کر کیونکہ میرے پاک پیغمبر دا پسندیدہ مالے آقا اپنے آپ نو خوشبو لگان دے آقا فرمان دے صحابیوں جیڑا بندہ اپنے دوست نو خوشبو والا تحفہ دے وے انہوں حاجت ہے پھر بھی ٹھیک ہے نہیں حاجت پھر بھی وہ خوشبو والا تحفہ ریجیکٹ نہ کرے فوراً خوشبو قبول کر لے پتہ کی چلیا خوشبو لگانا میرے پاک پیغمبر دی سنت ہے کیوں اللہ پاک نے میرے پیغمبر نو خوشبو والا بنایا میرے پاک پیغمبر علیہ السلام نو اور میرے پیغمبر دے پسندیدہ مال کیڑے آقا فرمان دے صحابیو مینوں عورت دی ذات دے نال بڑا پیارے عورت دی ذات دے نال میرے پیغمبر نو بڑا پیارے کیوں نہ میرے پیغمبر عورت دے نال پیار کرن میرے مصطفیٰ دی آن تو پہلے وَإِذَ الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ میرے پیغمبر دے آمد تو پہلے لوگ بچیاں نال جانوراں والا سلوک کریا کر دے لوگ بچیاں نو زندہ درگور کریا کر دے میرے پیغمبر دی آن تو پہلے لوگ عورتاں نال ڈنگراں والا سلوک کریا کر دے میرے پیغمبر آئے نے اللہ نے ماں دی عزت نو اجاگر کر دیتا میرے پیغمبر آئے نے اللہ نے بہن دی عزت نو اجاگر کر دیتا میرے پیغمبر آئے نے اللہ نے بیوی دی عزت نو اجاگر کر دیتا میرے پیغمبر آئے نے اللہ نے بیٹی دی شان نو اجاگر کر دیتا آقا فرمان دے صحابیوں مینوں عورت دی ذات دے نال بڑا پیارے اے نوجوان توجہ میری طرف رہنا اگر تو ماں دے نال پیار نہیں کردا اگر تو ماں دا احترام نہیں کردا اگر تو ماں دی عزت نہیں کردا سمجھ لیں تو پیغمبر دی مخالفت کردا ہے سمجھ لیں تو پیغمبر دی بات نو نہیں مندا سمجھ جائیں تو اللہ دے قرآن نو نہیں مندا اللہ دا قرآن بھی ماں دی عظمت بیان کردا انشاءاللہ جمعہ ماں دی عظمت تے جلدی پڑھاواں گے جلدی ماں دی شان تے جمعہ تانوں سناواں گا نا اللہ دا قرآن ماں دی شان بیان کرے میرا پیغمبر ماں دی شان بیان کرن کیویں میرے مصطفیٰ نے امی دی عزت کر کے دکھائی نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے نبوت عطا فرما دیتیاں میرے پیغمبر جا رہے نے راستے دے اندر ایک قبر والی ڈھیری آ جاندی ہے اللہ دے پیغمبر بیٹھ جاندے نے رونا شروع کر دیتا میرے پیغمبر روئی جا رہے نے صحابہ بیان کر دینے اسی اپنے پیغمبر وال ویکھیا سانو بھی رونا آ گیا اسی بھی روئی جانے اللہ دے پاک پیغمبر جی کون ہے اللہ
اللہ دے پیغمبر کون ہے کندی قبر ہے جندے تے بہ کے تسی رو رہے ہو نا میرے پیغمبر دے ایک صحابی نے جرت کر کے پوچھی لیا آقا فرماندے نے دیوانے تینوں نہیں پتا ہے میری ماں دی قبر ہے اے تینوں نہیں پتا اے میری ماں دی قبر ہے ابوا مقام دے اتے یار میرا پیغمبر اپنی ماں دے احترام کر کے دسے آقا فرماندے صحابیوں عورت دی ذات دے نال مینوں بڑا پیارے میرے پیغمبر نے ماں دی عزت کر کے دکھا دیتی آقا نے ماں دا احترام کر کے دکھایا اور نوجوان کدی ٹائم نکال کے اپنی ماں دی قبر تے چلا جایا کرنا ہاتھ چوک کے دعا کریا کرنا ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب کدی دعا کریا کر رب ارحمہما کما ربیانی صغیرا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عورت دی ذات دے نال مینوں بڑا پیارے میرے پیغمبر علیہ السلام نے ماں دی عظمت بیان کر دیتی میرے مصطفیٰ نے بیٹی دی عظمت بیان کر دیتی آ سونیاں میں تینوں اللہ دے پاک پیغمبر دا فرمان سنا دیاں میرے مصطفیٰ علیہ السلام نے بیٹی دا کیویں احترام کیتا میرے پیغمبر علیہ السلام بیٹھے ہوندی ہیں میرے پیغمبر بیٹھے ہوندے ماں جی سیدہ طیبہ میرے پیغمبر دی بیٹی ماں جی فاطمہ تو زہرا جاندیاں میرے پیغمبر اپنے مسند تو کھڑے ہو جاندے سیدہ فاطمہ دے سر دا بوسہ دین دے میرے پیغمبر اپنی بیٹی دے نال پیار کر دے اوے ظالماں تو اپنی بیٹی دے نال پیار کیوں نہیں کردا اوے ظالماں تینوں اللہ کولوں ڈر کیوں نہیں لگدا اپنیاں بیٹیاں دے حق ادا کیوں نہیں کردا اپنیاں بیٹیاں نو وراثت دے وچوں محروم کیوں کر دینا ہے اپنیاں بیٹیاں نو وراثت دے وچوں اس طرح دور کیوں کر دینا ہے دیا کرنا اپنی بیٹی نو وراثت دے وچوں اپنی بیٹی نہ پیار کریا کر کیوں میرے پیغمبر فرماندے نے صحابہ عورت دی ذات نال مینوں بڑا پیارے میرے پیغمبر نے بیٹیاں دے حق دس دیتے تو بابا اپنی دھی دا حق کھا لے آئی پاویں ایک نہیں ساری عمر حجاں کردا رہنا اللہ دی قسم تیرے حج قبول نہیں ہونے بیٹیاں دے حق کھا کے عمرہ کردا رہ تیرا عمرہ قبول نہیں ہونا بیٹیاں دے حق کھا کے پاویں جننے مرضی صدقے خیرات کردا رہنا تیری خیرات اللہ نے قبول نہیں کرنی تیرے صدقے اللہ نے قبول نہیں کرنے اپنیاں بیٹیاں نو حق دیا کرنا میرے پیغمبر فرماندے نے عورت دی ذات دے نال بڑا پیارے اللہ دے پاک پیغمبر نے بیٹیاں دے بھی حق بیان کیتے میرے پیغمبر نے بیوی دے بھی حقوق بیان کیتے ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے آندیاں نے ساری زندگی میرے پیغمبر نے قد سنو گالیاں نہیں نکالیاں ساری زندگی میرے پیغمبر نے مندہ نہیں بولیا ساری زندگی میرے پیغمبر نے اچھی گفتگو نہیں کیتی تینوں تانو تشنیاں تے اپنی بیوی دے نال تو گالیاں نکالے تے اپنی بیوی نو جڑی تیری خاطر ماں چھڑ دیتی ہے جنہیں تیری خاطر باپ چھڑ دیتا جنہیں تیری خاطر اپنا اہل و عیال چھڑ دیتا انہوں گالیاں نکالے تینوں اللہ کو ڈر کیوں نہیں لگدا اپنی بیوی تے ظلم کردا ہے تینوں اللہ کو ڈر کیوں نہیں لگدا میرے پیغمبر علیہ السلام دیاں بیویاں ماں جی فرماندیاں نے کدی ساڈے پیغمبر نے گالی نہیں نکالی کدی ساڈے پیغمبر نے اچھا نہیں بولیا تینوں ظلمان تے اپنی بیوی دے نال کرنا نا اور سارے دیاں برداشت کر دائیں گھر آ کے غصہ بیوی تے نکال دینا ہے کادا تو مسلمان بنیا پھر دائیں جے تو عورت دی عزت نہیں کردا کادا تو مسلمان ہے جے تو بیوی دا احترام نہیں کردا میرے پیغمبر نے بیویاں دے حقوق بیان کر دیتے آقا فرماندے صحابیو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بہنہ دے حقوق دسے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے بہناں دے حقوق ادا کریا کرنا کیویں میرے پیغمبر نے بہناں دی عزت کر کے دکھائی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا شہر مدینہ ہے میرے مصطفیٰ علیہ السلام بیٹھے نے ایک بی بی آ گئی ہے آ کے آکھن لگی او نبی دے یارو میں تواڈے نبی نال ملنا چاہنی ہاں اور نبی دے یارو میں تواڈے نبی نال ملنا چاہنی ہاں میرے پیغمبر دے دیوانے کہن لگے بی بی ساڈا نبی عورتاں نال ملیا نہیں کردا بی بی ساڈا نبی عورتاں نال گفتگو نہیں کردا ساڈا پیر عورتاں نال گلاں نہیں کردا ساڈا پیر عورتاں نال گلا بازیاں نہیں کردا ساڈا پیر عورتاں نو گریبان دے اندر نہیں لیندا ساڈا پیر عورتاں نو کلاوے دے اندر نہیں لیندا ساڈا پیر عورتاں نال بہ کے گلاں نہیں کردا آندی ہے تسی لے تے جاؤ نا آپ ہی پتہ چل جائے گا میرے پیغمبر دے دیوانے آ جاندے نے آگے آکھن لگے سونے ایک عورت تانوں ملنا چاہندی ہے میرے پیغمبر فرماندے لے کے آ جاؤ نا جس وقت دروازے تے آئی ہے آ کے آندی میرے ویر محمد آندھی ہے میرے ویر محمد میرے پیغمبر نے یا قدم نظران تاں کیتیاں اے کون ہے جڑی منو ویر کہن والی اے کون ہے جڑی منو ویر کہن والی لوگ تے منو جگاں دا پیر آندے نے لوگ تے منو امام الانبیاء آندے نے لوگ منو خاتم المرسلین آندے نے اے ہووے کون جڑی آکھے میرے ویر محمد میرے پیغمبر نے نظریں چکیاں نے آقا فرماندے بی بی تو کون ہے آندیو میرے ویر محمد میرے پیغمبر علیہ السلام فرماندے نے بہن تو کون ہے جڑی منو ویر کہن والی ہے آندی ہے سونیا میں تیری رضائی بہن شیمہ لگ دیاں میں تیری رضائی بہن شیمہ ماں میرے پیغمبر علیہ السلام دے کول آ جاندیاں نے آندیاں نے سونیا ویرا تیرے قبیلے تیرے صحابہ نے میرے قبیلے والے انہوں گرفتار کیتا ہے میرے پیغمبر نے اپنی کالی کملی جڑی ہے انہوں اتار کے تے اپنی بہن نو بٹھا دیتا آقا فرماندے صحابیو گلاں باتاں بات دے اندر ہون گیاں جڑی میری بہن شیمہ دے قبیلے والے لوگ پھڑے نے سارے ہی چھڑ دیو گلاں باتاں بعد جو کرانگے پہلے قبیلے والے سارے چھوڑ دیو قیدیاں دیاں ہاتھ کھڑیاں کھول دیو جدو انہوں نے ہاتھ کھڑیاں کھول لیا نا تو سامنے کھڑے ہو کے کہندے نے اشہد اللہ الہ الا اللہ انہوں نے اپنے پیغمبر دے نا اپنا پیغمبر دا پہن نا پیار ویک کے تو انہوں نے کلمہ پڑھ لیا تے تیرے بوئے تے تیری پہن آ جائے تیرے متھے تے وٹ نہیں جاندے کہیں ایسے ظالم نے جڑے کہن گے پہنے حصہ چاہی دائی تے پرا مر گیا جے جائیداد چاہی دیو تے ویرے تے بوئے تے نہ چڑی حق کھا لے تم مرے گا نا اللہ جہنم دے اندر پٹھا لٹکائے گا کھاؤ اپنی بہنہ دے حق دنیا دے اندر کہندا ہے او چوکی او دالتانی جو ہوندہ ہی کر لے اللہ دی قسم اٹھا کے آنا جڑے بہنہ دے حق کھاندے نے نا اللہ انہاں دیاں عبادتاں قبول نہیں جے کرتا جنہ مرضی تو نمازی بنیا پھر سخی بنیا پھر جدوں اللہ کہندا ہے بہنہ نو حق دیو اسی کون ہونے روکن والے دیا کرو نوجوانوں اگر بہنہ تو ہاڑے دروازے تے آنا فوراً انہوں دے حق ادا کرو کیوں میرے پیغمبر علیہ السلام دی سنت ہے آقا فرمان لگے نیشیمہ بہن دے دروازے تے آ گئی ہیں ہن باقی زندگی جڑی ہے میں محمد دے بوئے تے گزار دے ماں جی کہن لگیاں سونیاں نہیں میں واپس جانا چاہنی ہاں میرے پیغمبر فرماندے نے شیمہ جے تم واپس ہی جانا چاہنی ہے نہیں رہنا چاہندی اپنے ویر دے کول
اے اونٹ لدے ہوئے سامان دے نے انہاں نو اگے لاگے تے اپنے گھر لے جا اے مال جڑا اینو اپنے گھر لے جا میرے پیغمبر دی سنت اپنیاں بہناں نو دینا تو ظالماں بہناں دا حق کھا کے تے چوڑا ہو کے ٹریا پھردا اے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے صحابہ مینوں عورت دی ذات نال بڑا پیار ہے مینوں عورت دی ذات نال بڑی محبت ہے آخری بات سنو تے گل نو ختم کریے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے صحابہ مینوں قرآن دی تلاوت سننا بڑا ہی پسند ہے قرآن دی تلاوت سننا بڑا پسند ہے تے ساڈے نوجوانوں موسیقی بڑی پسند ہے گانے بڑے پسند نے مجرے بڑے پسند نے 18 جی بی دا میمری کارڈ دے وچ سارے گانے مجرے بھرے نے تے جے وچ کوئی کہہ دے نا کہ پتر کوئی تلاوت کیتی ہاں کیتی ہے جی رحمان سورت کیتی صبح فجر ٹائم سنی دی ہے تے باقی دن باقی ٹائم سارا مجریاں دے اندر گانیاں دے اندر اور تینوں پتہ نہیں ہے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ گانے سندا ہے اللہ قیامت والے دن سیسا پگھلا کے اندے کناں دے اندر ڈالے گا قرآن سننا پسند ہے میرے پیغمبر نو کیوں نہ میرے پیغمبر نو قرآن سننا پسند ہوئے اللہ خود آسمان تے قرآن سندا ہے کہہ دو سبحان اللہ اللہ خود آسمان تے قرآن سننا پسند کر دینے پسند ہے اللہ دی قرآن سننا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا پسندیدہ مال قرآن سننا اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن نال پیار کرن والے میرے پیغمبر قرآن پڑھن والے میرے پیغمبر دے صحابہ قرآن پڑھن والے میرے پیغمبر دے اتے لے کے آن والا جبریل قرآن پڑھن والا میرے اللہ خود قرآن دیاں تلاوتاں کرن والے آ سونیاں قرآن دے نیڑے آ جا پڑھیا کر اللہ دا قرآن وقت نکال کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کر 24 گھنٹے اپنی زبان دے اتے اللہ دے قرآن دے ترانے پڑھیا کرنا جدوں تو بار بار اللہ دے قرآن دیاں تلاوتاں کریں گا اللہ پاک فرماندے نے او میرے بندے تو قرآن پڑھن والا بن گیا ہے میں تیرے واسطے سارے معاملے آسان کر دیاں گا پیار پا لے اللہ دے قرآن دے نال محبتاں کر لے اللہ دے قرآن دے نال پیار کریا کر اللہ دے قرآن دے نال تلاوتاں کریا کر اللہ دے قرآن دیاں پڑھیا کر اللہ دے قرآن نو جس وقت تو اللہ دا قرآن پڑھیں گا اتوں آواز آندی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا ہوا شفا اور یار ڈاکٹر دیاں دوائیاں استعمال کر دائیں کدی اللہ دا قرآن پڑھیا کرنا اللہ فرماندے نے تینوں جیڑی بھی بیماری لگی ہے تو قرآن پڑھ اللہ تیریاں بیماریاں دور کر دے گا قرآن دیاں تلاوتاں کر اللہ تیریاں مصیبتاں دور کر دے گا تو جیڑی مرضی بیماری دے اندر مبتلا ہے تو بہ کے اللہ دا قرآن شفا دی نیت نال پڑھیا کر کیونکہ مالک دا قرآن سچا ہے اللہ دا فرمان سچا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ آقا فرماندے نے مینوں قرآن سننا بڑا پسند ہے آخری بولی بول کے تے گل ختم کریے اللہ دے قرآن نال پیار کر
اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری بولے جاسی حافظ کاری اچا ہو سی نام نامی دنیا کر سی یار سلامی مل سی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول نے دسیا خود محبوب نبی نے امیاں پڑھ سورت رحمان قرآن نال پیار کر میاں پڑھ سورت رحمان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزینے دسیا خود محبوب نبی نے پڑھ سورت رحمان قرآن نال پیار کر اج دا مسلمان اس دورے اے قرآن دا پیغام سنا رہے ہیں تینوں اج دا مسلمان اس دورے تائیوں دنیا تے مجبورے جد سو تو سی اس دے تابے بن دے سو ہر جاتے فاتح حق دا اے اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ بھائیو ایک قرآن دے نال پیار کرنا میرے پیغمبر دی پسندیدہ عمال ہے آقا فرماندے منو تہجد دی نماز پڑھنا پسند ہے باقی فرضی نمازاں منو پسند ہے عورت دی ذات نال پیار کرنا منو پسند ہے قرآن دیاں تلاوتاں کرنیاں منو پسند ہے اور قرآن والے بن جاؤ گے قرآن والیاں دا ساتھ دیو گے اللہ دنیا دے اندر بھی عزت دے گا آخرت دے اندر بھی عزت دے گا دعا کرو جو کچھ بیان کیتا اللہ قبول فرمائے آج دا خطبہ جمعۃ المبارک تو ہنو مکہ سی ڈی سینٹر والیاں کو ملے گا انشاءاللہ اللہ پاک کو دعا کرو اللہ مل بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا دے